دیکھا تو دا بڑا پرانا ایک یار جدا نام تو خیال بن عمر دوسی قبیلہ توس دا سردار ہے، بہت بڑا شاعر ہے۔ مکے والے پہ آوے تھے، ابو جال توڑ کے دے قریب جا کے دے کنہ چو روئی دے کے کہنے لگا جتنے دن مکے میں کنہ چو روئی نہ نکالے۔ تو خیال نے پوچھا بجا، کہنے لگا بجائے میں کہ ساڑھے مکے جے اللہ دا نبی آیا ہے، اٹھا مٹھا بول دے کہ گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا دے۔ تو خیال بن عمر دوسی کہنے لگا کیوں میرے کنہ جروئی دے، میں کہنے لگا تینوں نہیں پتا او پتھران تو کلمے بھئی ہاتھ چکے میرے نال مل کے پڑھے آ جائے او پتھران تو کلمے بڑا سکیاں کھجورا نہیں بھئی نہیں یہ ڈھلی آواز آتے میں جا کے نہیں ہاتھ جو کہ پورا ٹل لاگے سارے مل کے نبی دی نال پڑھو او پتھران تو کلمے سا پڑھنا میں توڑی آواز نہیں ہے پتھران تو کلمے جڑا ایک ماری بھی پڑھے انہوں مدینے ضرور بلایا جے او پتھران بڑا جاندائے سکیاں کھجورا انج نہیں بھائی ہاتھ چکے مست ہو کے نبی پاک دی نات پڑھو پتھران تو کلمے بڑا جاندائے سکیاں کھجورا اگا جان دائے او ڈبے ہوئے بیڑے کرا جان دائے او ڈبے ہوئے بیڑے کرا جان دائے او ڈبے ہوئے بیڑے کرا جان دائے تمہیں آتھی گلہ کرا جان دائے او پتھران تو کلمے لگا جو دی گلنا سنیں کیونکہ پتھران تو کلمے کیا بولو پتھران تو کلمے جان دائے ابو جہل کہنے لگا جے تیرے کنہ جو دی آواز پاگی ماپیاں تو جاندہ رہے گا کہندہ قبیلے دا سردار ہے پر میں بڑے بڑے سرداران محمد بوئے تے پانی بردہ وکھیا کہنے لگا ماپیاں تو جائے گا سرداریاں جاندیاں رہنیاں نے اولاد چھٹ جانی ہے بیوی چھٹ جانی ہے تو فیل کہتا میں ڈر گیا کنہ چروئی کہندہ جنہیں دن میں مکہ دی گلیاں جب پھر میں کنہ چروئی چھوچ کے نہ زور دے نال کدرے میرے کنہ چ محمدی آواز ہی نہ پہ جائے نوجوانوں ایدہ تو بیلی بن عمر دوسی کہندے نے میں کدن کعبے دے قریب گزری آؤں کہندہ میں نو کنہ چروئی رکھنا یاد نہ رہا ادھر بیت اللہ کھڑے نے رسول اللہ پردے نے کلام اللہ سن دا پہ
کھڑے رسول اللہ سامنے بیت اللہ پڑھ دے کلام اللہ تے سن دا آپ اللہ تو پیر بھی نہ مردہ اسی او کعبے دی گلی چپے گزرتے حضور نہ قرآن مجید پہ پڑھ دے نفت پڑھ دے نماز پڑھ دے میرے نبی قرآن پڑھے میں بھی پڑھا تسی نہیں سبحان اللہ بولی پھر کدے پڑھ لوا بھائی ہاتھ چکے بولو سبحان اللہ اسٹیج والے نو میں نہیں آکے سبحان اللہ بولو تو بھی اڈے گھر دے پکے نہیں بولے بولو بھائی فرنٹ دیو سواریو بولو اولاد والی پہ پڑھ دنے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین نوجوان ادھر میرے نبی قرآن پڑھے ادھر تو فیر بھی نہ مرتا اسی پہ گزر گئے میرے نبی دی آواز کرنا جی پئی تو فیل کہندا میرا دل میرا دل دیا تو فیل دی اندر حل چل مچ گئی تو فیل پڑھتے پیری دوڑ گئے مکے دیا گلیاں جو پہ دوڑ دینے کہندے میں ہٹ جاؤ میرے کرنا چی آواز محمد ہی پہ گئی ہے نوجوانوں عقل آنکھیں دوڑ جاؤ بچ جا دوڑ جاؤ اندر عشق آ گیا عشق دی آواز آئی دوڑ کے وقا میں آ جاؤں دوڑن نہیں دوڑ کے بکھا تو پہل بھی نہ مردہ اسی دوڑ لے جانا پیرے باہود دربار ہوتے اچھا بولو سبحان اللہ بھائی روند نہ مارو اپنے گلے خراب کر دیا کرو حضور دی شان واسطے اچھا بولیا کرو سرکار نہیں سنا بولتے تھے یقین کرو میں 22 سال ہو گئے نے زما کے دیکھ لیا حضور دا ذکر کریے نہیں یہ خراب ہو اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان دسیا جدو عشق آ جائے نا ایک گھر وچ ایک بچہ ہوئے نا زدی راتی بھی ایک بندہ میرے کو بچہ لے کے آیا کہندہ آسی صاحب نا ساؤنڈا ہے تے نا ساؤنڈ دیندہ ہے صوفیاء فرماتے نے عشق بھی زدی بچے دی طرح ہوندہ ہے آجے نا تے نا ساؤنڈا تے نا عشق زدی بچے دی طرح ہوندہ ہے نا ساؤنڈا تے نا سان دیندہ ہے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی لگ جائے تو پھر تو نہیں نا آنکھ لگ دی جائے ماہی نہ آنکھ لگ جائے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی کہ پیرے با ہوئے دا ترجمہ کے میں کیتا عابر جا فرما دینے عشق ماہی دے رحمت اللہ علیہ فرما دینا آگت عشق تو میں ایک بران آگت عشق تو میں ایک برابر ارے عشق دا نام بدھیرا بلے ساڑے ککھتے گانے عشق ساڑے تن میرا
جاوے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتے عشق نے لاوے علی کا تو نعرہ تو وہ نعرہ ہے جو قلعہ خیبر کو ہلا دیتا ہے. ارے علی کا نعرہ تو وہ نعرہ ہے جو کمزور کو طاقتور بنا دیتا ہے. ارے علی کا نعرہ مارنے والوں سن لو, علی کا نعرہ تو وہ نعرہ ہے جو سیدھا جنت میں پہنچا دیتا ہے. آج نعرہ ہے بھائی 1.25 لاکھ نعرہ ہے. سبحان بولو سبحان اللہ. شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا. تیرا عشق آ گیا نا وہ تو فیلوں عقل آکھے دوڑ جا. عشق آکھے میں کوئی دوڑن دن چل واپس سبحان اللہ. چل او آواز پھر سنا نوجوان جڑے ویلے تو پہل واپس آئے ادھر نبی کریم نماز پڑھ کے حجرے والے جا رہے. تو پہل میرے نبی دے قدمہ دے پیچھے پیچھے ٹرتے جا رہے. نبی کریم جڑے ویلے حجرے چ جان لگے تو پہل دی چیخ نکل گئی. کہن لگا سونیا نالے نینا دا تیر مارے نالے ویکھ گئی. نالے نینا دا تیر مارے آئی نالے مڑ کے ویکھ گئی نہیں. میرے نبی مڑ کے فرمایا اندر آ جا. تیرے ویلے تو سیر اندر آیا ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والی آؤ مینوں تیرے میں ابو جہل نے ڈرا دیتا. سونے ذرا کلام سناؤ. میرے نبی نے قرآن پڑھیا ہاتھ جوڑ کے کہنے لگا کلمہ پڑھاؤ. میرے نبی نے کلمہ پڑھایا. کلمہ پڑھ کے تو سیر ٹریا. دروازے چ جا کے مڑ کے کہنے لگا میں اپنے قبیلے دا سردار ہاں. میں جا کے دسنا میں دین بدل کے آیا. لوگاں پوچھنا جڑا نواں دین لے کے آیا او دی نشانی کی ہے میں کی وکھاواں گا. میرے نبی نے قریب لایا او دے چہرے تے ہاتھ پھیرے ماتھے چ نور دی لاٹ نکلی. فرمایا بہتے تو پھر کی کرنے نے یا جتنوں لگدا جاوے گا لوکی کہن گے محمد نشانی پہ آیا گا. محمد کی نشانی پہ آیا گا. کیا بات مرحبا. یہ وہ قرآن ہے جنہیں پڑھیا پڑھیا دے نصیب بدل دیتے ہیں بلکہ جنہیں پڑھیا او دا ہی مقدر بدل گیا. کئی بیلیاں دے ذہن چ خیال ہوندا پتر ہوے گا نا تے میں انہوں ڈاکٹر بنانا ہے. پتر ہوے گا انجینئر بنانا ہے نا. ماما پہلے سوچ کے رکھا ہوندا پتر ہوے گا نا تے میں انہوں پائلٹ بنانا. او وڈا ہو کے جہاز بن جاتا ہے. کاش تو سوچے ہمیں پتر ہوئے گا حافظ قرآن بناواں گا اور نام بھی بنیا تینوں قبر چ نیت دا ثواب ملدا ہے. اولاداں واسطے نیت سے چنگی رکھو. توجہ ہے نیت سے اولاد لی چنگی رکھو. وہ ماں سی نا بخارا شریف دی بچی نوجوان تے شادی ہوئی تو نے عرض کی کہ منو پتر ہی دے. ایسی کملی والے دی دیوانی کہنے لگی پتر دے میں کہتے ہو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناوا. اللہ بڑا سونا جب پتر عطا کیتا ماں بڑے چاواں نال پال رہی. اور پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا کلیجہ ہی نکل چلیا کیونکہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں. پتر پیدائشی نبینا پیدا ہوئے. ماں مصلی پہ جا کے سجدے چرو کے کہنے لگی میں دمی سی مجھے آؤ. میں تے مگیا سی پتر دے میں گیا عالم بناؤں لوگوں دا سہارا بنے گا دین سکھاوے گا. اکھاں تو نبی نہ ہے ہمارو کے کہنے لگی ربا
تینوں تیرے محمد نور دا واسطے میرے محمد نور دے اس درد نہ ماں سجدے چ روئی ماں دی روندیاں ہی اکھن لگ گئی وڈیرے جے بابا جی خواب وچ آئے فرمایا اٹھ بیٹی اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دتئی ماں نے اٹھ کے ویکھیا پتر دیاں اکھاں دا نور آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی نیت کیتی سی کہ پتر دے میں کہتے عالم بنا پتر وہ بنیا جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے اچھا بولو سبحان اللہ وہ جڑا امام المحدثین ماں ہوئے نا قرآن پڑھنے والی میں نے تو بڑا افسوس ہوگا جدو کسی گلی چو گزر ہوئے تو کسی کھڑکی بھی چو کسی کمرے یا کسی ڈرائنگ روم میں چو کسی گھر میں چو گانے دی آواز آئے جب اسلام الدین صاحب میں کھڑ پہ جانا کہ یار مسلمان کہ تو قرآن پڑھا دی آواز آنی سی تو گڑیا دے گانے دی آواز آ رہی بیٹی ملت دے نوجوانوں جیڑی ماں پتر نو دودھ پلا دیا انڈیا دی فلم دے گانے سن دی ہوئے ماں دا پتر بٹاؤ کے ولی تے نہیں نہ بنا سکتا اوکے کر دے بوٹے نو کدے انگور نہیں لگے جاؤں بیج کے کدے کندم نہیں ہوگی جی میں دی ماں دا دودھ پینے اثر تے ہونا علم عباس دا ساتھوں کوئی کھو نہیں سکتا مانی ہوئے علی دا مشکل وچ کدے رو نہیں سکتا ماں نے دودھ پلایا ہوئے درود پڑھ کے اور مڑ کر علی دا کدی ہو نہیں سکتا سوال لکھ نعرہ وہ ماں ہوندی سے نا کھیڑی کھندر دی چادر لے کے سر تے قرآن پڑھ دی تہجد پڑھ دی فجر تو پہلے لسی رڑک دی پتر نو دودھ پلاندے نالے سورہ یاسین زبانی پڑھ دی پتر وڈا ہو کے بابا فرید وحدہ لہذا قرآن حضرت شیخ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے تھے ماں نا مسجد چکاری صاحب کو لے گئی کہ ماں کہتی میرے بختیار نو قرآن پڑھا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ روحانی طور تے خواجہ حمید الدین نگوری رحمت اللہ علیہ نے قرآن پاک پڑھانے واسطے رسم بسم اللہ علی ماں نے بلایا قاری صاحب نے بسم اللہ پڑھیا تو 16 سوال بختیار کاکی نے زبانی سنا دے حضرت خواجہ حمید الدین نگوری فرمان لگے پتر میں نے تو بسم اللہ پڑھان لی تیری ماں بلایا تینوں سپارے 16 زبانیں یاد رہے جو تو سونا پڑھے باقی بھی پڑھ لے ہاتھ جوڑ کے نکھے نکھے عرض کی تھی میں نے کسے نہیں پڑھائے میری ماں نو 16 سپارے زبانیں یاد رہے جس دن دا ماں دے پیٹ چتے شکم ہی جایا نا ماں ہر بیلے 16 سپارے دی تلاوت کر دی رہی سن کے 16 ماں دے شکم کی حفظ ہو گیا جدو ماما انجا دی آن پتر انجا دی ہوتا اپنے گھران چو قرآن پاک دا اہتمام کرو صبح اٹھ کے نا دیکھو 2-4 رکوع گھر چو پڑھیا ایک برکت ہوئے دوسرا بچے بے کھڑے نا ابو نو پڑھ دیا پھر وہ بھی پڑھن گے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہہ دینے اولاد او کر دی جو ماں باپ کر دینے تو قرآن پڑھے بچے بھی پڑھے تو نماز پڑھ بچے نماز پڑھن گے تو آپ ٹھیک ہو جا تیری اولاد تیرے بل ویک ٹھیک ہو جائے گی نوجوانوں بغداد شہر سناواں گل تھکے تے نہیں نا بس میں آخری گل کر کے پھر اجازت چلی میں سیال کو اٹھا کے رکھتا ہے بغداد شہر سے بچہ یتیم ہو گیا اللہ نہ کرے باپ دا سایہ اٹھ جاوے تے ماں دا پہلا خیال ہی ہوتا کہ میرا پتر ان کو کم سکھے ماں نے پتر یتیم نو انگلی نہ لگایا تے محلے چلے دھوبی دی دکانے وہ کپڑے دھونگا بھی ہے تے سیندا بھی ہے تے ماں دے سپرد کر کے آگئی تھی میرے پتر نو قرآن پڑھے میرے پتر نو نہ تو کپڑے سینے تے دھونے سکھا دے اگلے دن ماں نے تیار کر کے پہلے دن بچے نے جدو چھوٹے نو بھیجیا تے بچہ بغداد دی گلیاں چ ٹردا کام تے دھوبی دی دکان وال جا رہے تے راہ ایک مدرسہ ہے
بچے نے مدرسے کے اندر جب چھاتی ماری تھی وہ مدرسہ کدھر حضرت امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کا مدرسہ ہے بچے نے جب اندر ویکھا تو تھے مختلف کلاساں کوئی بچے قرآن مجید ناظرہ پڑھ رہی کوئی حفظ کر رہی کوئی درس نظامی کوئی منطق پڑھ رہی کوئی حدیث پڑھ رہی کوئی فقہ پڑھ رہی کوئی قرآن مجید کی تفسیر پڑھ رہی بچے نے ویکھا میرے ہم عمر بچے نے تے سارے تے قرآن حدیث پہ پڑھ دے تے میں دھوبی دی دکان تے جا رہا بچہ دکان تے نہیں گیا تے سارا دن بچہ سیڑھیاں تے بیٹھ کے نا تے مدرسے دے نظام دا نظارہ کردا رہا گھر شامل آیا اگلے دن ماں نے پھر بھیجا تے بچہ ٹردا جب دھوبی دی دکان ول گیا نا تے بچہ جو دکان تے نہیں گیا تے بچہ سیدھا مسجد مدرسے دے اندر او جتھے بچے قرآن پہ پڑھ دے سن بچہ اتھے جا کے بیٹھ گیا قاری صاحب نے قرآن پڑھایا تیسرے دن بچہ مدرسے تے دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تیرا بچہ کام تے کیوں نہیں آ رہا ماں بیوہ سی تے ماں دا دل ٹوٹ گیا کہ میں تے روز بھیجنی آ تے کہ گھروں تے کم تے اجازت کدھر آوارہ تے نہیں ہو گیا ماں ڈھونڈ دی بغداد دی گلی تے کچھ نہیں پچھاندی لکھیا کہ بچہ او امام ابو حنیفہ دے مدرسے جو کلاس سے بیٹھ کے نا تے قرآن پہ پڑھے قرآن پہ پڑھے ماں نے ماں تے تھپڑ مارے ماں کہنے لگی مولوی بنن لگے بھوکا مر جائے گا تو یتیم ہے جا کے کام سے پیسے کما کے لے آتے میں بھی بڑی نہیں عمرے کچھ چنگا چوکھا پالما تے چنگا کھالما قرآن پڑھ کے مولوی بننا آج شومی قسمت کے میرے معاشرے دا ماحول ہی ایسا ہے بچے نے مدرسے داخل نہیں کرانا کالج وچ داخل کرانا کیوں انگلش پڑھ کے نا تے بڑا جو افسر بن جائے نوکر بن جائے نوکری کرے اور جدو باپ دا آخری ویلا ہوتا اور ڈاکٹر جڑا پتر بنایا ہوگا وہ بھی نبض پھڑی رہ جاتا ہے جنہوں وکیل بنایا ہوگا نا وہ بھی دو اتھرو بہا جاتا ہے جنہوں انجینئر بنایا ہوگا وہ بھی بیخ بے رہ جاتا ہے پر او لولا او لنگڑا او اکھاں تو نبینا جنہوں مدرسے داخل کرایا سی نا وہ سورہ یاسین دی تلاوت شروع کر دیتا باپ دی روح سوکھی نہیں کر رہا پھر قامت ہے تیرے لولا لنگڑا ہی آ جانا حقیر جان کے جن کو بجا رہی ہو تم یہی چراغ جلے گی تو روشنی لوگ سمجھتے ہیں میرا پتر مولوی مانا یار کہ بھوکا مر جائے گا کیونکہ معاشرے چ مولوی کی قدر نہیں نا مولوی نے اتنا نیچ معاذاللہ بنا دیتا گیا کہ پتر مولوی نہیں بنانا مولوی دی تو کوئی عزت نہیں نا معاشرے مولوی تقریر کر کے پیسے لے دے نا کہ لوگ کہتے ہیں تین بیچ دیں امام مسجد کی تنخواہ 10,000 تو زیادہ نہیں رکھنی کیوں مولوی امیر نہیں ہونا چاہیے امام مسجد موٹر سائیکل لے دے چنگا سوٹ پا لے تے محلے والے کہتے ہیں کہ جدو دا سارے محلے آیا نا یہ مولوی امیر ہو کیونکہ یہودی نے سوچے بنا دے چاہیے کہ مولوی نے اتنا کم تر کر دے وہ کہ لوگ اپنی اولاد نے مولوی نہ بنا اور کہتے مولوی دا رتبہ یار غوث پاک بھی تے مولوی سننا عالم دین سننا اپنے دور دے شیخ القرآن دے شیخ الحدیث سننا جڑی پگڑی غوث پاک پہن دے سننا او وقت دے بادشاہ نو نصیب نہیں سی یاد ہے چور چوری کرنا ہے سی نا غوث پاک دی پگڑی تے کیوں چوری کرنا ہے 70,000 درہم دی پگڑی سی انہیں سوچا ہے کہ پگڑی چورا لواں تے نسلہ بیٹھ کے کھا بیٹھ کے امام ابو حنیفہ جڑا سوٹ پہن دے سانو وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا حضرت پیر جماعت علی شاہ صاحب جڑی جُتی تے خصا پہن دے سانا او دے چ سونے دیاں تاراں دی کڑھائی ہوئی ہوندی سی کسے پوچھیا تسی ولی ہو کے تے سونے دی کڑھائی والے خصے پاندے ہو فرمایا میں عالم ہاں نا جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے والے ویکھنے دی جرات ہی نہ کرے عالم دی قدر ایسی معاشرے مگر ہونا لوگ چاہتے ہیں کہ یہودی تے عیسائی نے لینا انگریز نے بنا دیتا مولوی نو غریب کرو انہوں کام تر کر دے تاکہ لوگ مولاد نو مولوی نہ بنانا ماں نے تھپڑ باریا مولوی بننا ہے چل ماں گھر جا کے باریا تے بچے نو آکھیا ہونا مدرسے نہیں جانا دھوبی دی دکان تے ماں نے اگلے دن ٹولیا تے بچہ پھر مدرسے
ماں پھیرا کے تھپڑ مارے تے امام ابو حنیفہ پہ پڑھاندے سن فرمایا بی بی پتر نو مارنا کہنے لگی بابا ایک یتیم ہو گیا انہوں پڑھا دے انہوں ادھر کام سکھا دے تو انہوں قرآن پڑھا کے مولوی بنانا بھوکا مار جائے گا امام ابو حنیفہ نے اس ویلے ایک تاریخی جملہ بولے آپ نے فرمایا مائی میں ویکھ رہا کدے دور آوے گا بادشاہ دا تخت ہوئے گا تخت تے بادشاہ دے نال تیرا پتر بیٹھا ہوئے گا سبحان اللہ تے تیرا پتر بادشاہ دے تخت تے بادشاہ دے نال بیٹھ کے پستے دا ملک شیر پیا کرے گا ماں نے بڑی حیرانگی نہ پتر بلوے کا تھپڑ مار کے تے کہہ لگی جا مارتے مولوی بان میرا تیرا رشتہ ہی کھولنے ماں ناراض ہو کے چلی گئی بچے نے قرآن پڑھیا قرآن مجید حفظ کیا پھر 8 سال دا درس نظامی کیا عالم دین بنیا جب پتر پورا عالم دین بنیا تے دستار بندی ہوئی نا دستار فضیلت بندی گئی سارے بغداد والے لوگ کٹھے ہوئے یہ بچہ اوہی بچہ جڑا وقت دا امام بنیا جدا نام حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ فقہ دا بہت بڑا امام بنے جس دن دستار بندی ہوئی نا تے آپ بڑے خوش ہو شکار آئے کہ مانو جا کے مبارک دیوا کہ میں عالم بن گیا آپ ٹورے ٹورے آئے تے جدو اپنے گھر دی گلی بچ آئے تھے آپ دا ہمسایا یہودی سے وہ مکان دی دیوار پہ بناوے تے دیوار گلی پہ بناوے یعنی گلی نو گھر چ لے کے تے گلی چھوٹی تے گھر بڑا پہ کرے آپ نے فرماتے نو حیا نہیں آ رہی گلی چھوٹی کر رہے ہیں گھر بڑا کر رہے ہیں گلی دے وچ دیوار بنا رہے ہیں وہ بڑا طنز کر کے کہنے لگا جا تیرے گزرن واسطے بڑی جگہ تیرے کہڑے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے تو گزرنے انہاں کول گزریا نہیں جاتا تیرے واسطے بڑی جگہ جا جدو تیرے سونے چاندی دے اونٹ آؤن گے نا انہاں کول نہ گزریا گیا تے میں اپنی دیوار چک لوا گا آپ چپ کر کے گزر کے گھر گئے تے ماں نے جا کے کہنے اماں جی اج میری دستار بندی ہوئی میں عالم دین بن گیا تے اماں جی کو روٹی بھوک لگی ماں نے سکی روٹی دے دی عرض کی تھی اماں جی کوئی تازہ روٹی نرم نہیں ہے ماں میں نہ ماریا تے ماں کہنے لگی تینوں اودوں آکھیا سی کم سے اج تو کم سے کے کمائی کر کے لے آؤں میں تینوں زردے تے پلا کھواندی تے بریانی کھواندی میرے کول تے غریبنی کول آج سکی روٹی ہے جدو کمائیاں کر کے لے آویں گا پھر تینوں میں پراٹھے تے میں تینوں بریانیاں تے پلاؤ بنا کے کھلاواں گی ماں نے بھی میں نہ ماریا غصے نال اٹھ کے باہر آ گئی بغدادی گلیاں جب پھیرے تو کو بندہ پریدہ نظری نہ آوے بغدادی گلیاں سجیاں ایک پولیس والا ملیا تو انہوں پوچھو دینے ایک لوگ اج کتھے گئے انہیں آخر تینوں نہیں پتا ہارون رشید بادشاہ اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھے اور سارے بغداد دے لوگ تے علماء بغداد دے اس محل چکٹھے نے کہ بادشاہ چاہتا ہے کہ طلاق ختم نہ ہوئے تے میری بیوی رہے تو لوگ مسئلہ حل کر رہے امام ابو یوسف ٹورے ٹورے محلے جا کے جتھے علماء بیٹھے سن اوتھے جا کے آپ بھی بیٹھے تھوڑی دیر ساری کاروائی سنی سارا بغداد اکٹھا تے علماء فیصلہ کر رہے آپ اٹھ کے کھڑے ہو گئے تھے آپ نے فرمایا بھائی مسئلہ میں حل کرایا وہ جڑے چٹیاں داڑھی والے بزرگ علماء نے فرمایا منڈیا بہ جا ایتے بڑے بڑے بزرگ علماء تے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا منڈا ہو کے آپ فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں رب دے تے غریب نو دے تے بچے نو دے رب علم اے رب دی عطا ہے آپ نے فرمایا مسئلہ دسو میں حل کراں گا آخر شاگرد سی امام ابو حنیفہ بادشاہ نے قریب بلا لیا انہیں کہا مسئلہ ہے کہ میں تے میری بیگم کٹھے بیٹھے میں اپنی بیگم آکھا تو کٹی خوش بخت عورت ہے کہ تینوں بادشاہ ملے آئے تین جنتی انسان نہ تیری شادی ہوئی بیویاں پھر بیویاں ہی ہوئی انہیں کہا میں نے پتا تو جٹا جنتی ہے نا انسان ہوا سے بھی اڑ کے وکھا دے نا بیوی نہیں بنتی دو لوگ انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے ایک بیوی تے ایک بچپن دا لگوٹی ہے یار وہ کہندے نا سانو پتا تیرا کائنات ایک کوئی میرا نبی ہے جدو میرے نبی نے نبوت دا اعلان کیتا تے عورتاں جو جن نے پہلا کلمہ پڑھیا وہ میرے تیرے نبی دی بیوی خدیجہ الکبریٰ ہے تے مرداں جو جن نے پہلے کلمہ پڑھیا وہ بچپن دا یار ابو بکر صدیق سے دیکھ میرے نبی دے کردار دی ہارون
رشید نے آکھے اپنی بیوی نو کہ تیری بڑی خوش بختی ہے کہ تیری جنتی مرد نہ شادی ہوئی. کہنے لگے تو کتھوں جنتی ہو گیا. بادشاہ نو غصہ آیا. کہنے لگا میں تینوں دینا طلاق کہ میں دوزخی نہ تو تینوں طلاق ہے تو کسے جنتی نہ شادی کر. جدو غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے بلا وجہ بیوی نو طلاق دے بیٹھا. سارے علماء بلائے تے فیصلہ یہ ہویا کہ فیصلہ قرآن جو کرنا طلاق ہوئی کہ نہیں. امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے تھے. آپ نے فرمایا کہ مسئلہ ہی کوئی نہیں. آپ نے فرمایا بادشاہ مسئلہ قرآن جو حل کرنا جی قرآن جو حل کرنا. آپ نے فرمایا بادشاہ تو فیصلے روزانہ لوگاں دے کرنا ہے تو میں نے سچی دس کدے تیری بارگاہ چ امیر تے غریب تیرے دربار چ کھڑے ہوں تیرا دل کردہ ہوئے امیر دے حق چ فیصلہ کر دے ہاں اور تو اللہ کو خوف کھا کے ڈر کے غریب دا فیصلہ کر دیتا ہو. بادشاہ کہنے لگا زندگی چ بڑی بار جو ہویا کہ میرے دربار چ امیر تے غریب آئے میں فیصلہ اللہ کو ڈر کے تو دے خوف دی وجہ تو غریب دے حق چ کر دیتا ہوں. آپ نے فرمایا بادشاہ تو طلاق نہیں ہوئی تو جنتی ہے. علماء اٹھ کے کھلو گے انہوں نے کیا انج فیصلہ نہیں گل قرآن تے مکے گی قرآن تو ثابت کرو. آپ نے فرمایا بادشاہ کہتا ہے میں اللہ کو ڈر کے فیصلے کیتے. آپ نے اس ویلے قرآن دی ایک آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا لقد وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ روزہ رکھ ایک جنہ دیوا گاؤ زکاة دے ایک جنہ دیوا گاؤ اللہ فرماتا میرے کو ڈر جا تو جنتا. آپ نے فرمایا ایک کہنا میں اللہ کو ڈر کے غریباں دے فیصلے کرتا رہا تے جڑا اللہ کو ڈر جائے اللہ فرماتا او دے لئی دو جنتا. اے جنتی ہے دوزخی نہیں کیونکہ طلاق دی شرط اے سی کہ جے میں دوزخیاں تے طلاق ہے جے جنتیاں تے پھر نہیں تے تو جنتی ہیں. لو جی طلاق نہیں ہوئی. بادشاہ نے آکھیا ڈھول بجا دے. ڈھول بج گئے شادیاں نے بج گئے. بادشاہ نے سارے بغداد دی دعوت کی تھی آکھیا زردے پلاؤ تے بریانی پکاؤ سارے بغداد دی دعوت کی تھی جاوے. علماء نے بادشاہ نے تحفے تحائف تے دولت دے کے بھیجیا پر امام ابو یوسف دا دامن پکڑے تے بادشاہ اپنے محلے چلا گیا. امام ابو یوسف نے جا کے تخت تے اپنے نال بٹھایا. تھوڑی دیر دے بعد ایک مشروب آیا کہ شربت پیتا. امام ابو یوسف نے پہلا گھونٹ لیا نا دیکھ کے بڑے حیران ہو کے کہنے لگے بادشاہ یہ شربت تے بڑا لذیذ ہے یہ کی ہے. بادشاہ کہنے لگا پستے دا ملک شیک ہے سانو بادشاہ مانو بھی کدے کدے نصیب ہوتا. آپ چھم چھم روپے. بادشاہ پوچھا روئے کیوں؟ فرمایا آج تو بڑے سال پہلے امام ابو حنیفہ دی اکھ نے او ویکھیا سی جو میرے اکھ نہیں ویکھ سکدی. انہاں فرمایا سی میری ماں نو تیرا پتر کدے بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. آپ جب ٹورن لگے تھے بادشاہ نے زردے تے پلاؤ دیاں تے بریانی دیاں دیگاں تے اونٹ بھر کے سونے تے چاندی دے نال بھیجے. امام ابو یوسف دے نالو پورا شہر تے جلوس آ رہا اے سونے تے چاندی دے اونٹ لدے آ رہے بریانیاں تے پلاؤ نال آ رہے. آپ گلی چاہتے یہودی اجا دیوار پہ بناوے اودی دیوار نے ٹھوکر مار کے کہندے نے چوک دیوار آ ویکھ میرے سونے چاندی دے اونٹ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں انہیں اپنی دیوار ہٹائی. آپ سونے چاندی دے اونٹ دے زردے دے بریانیاں دیا دیگاں بھر کے جدو گھر لے آئے نا آکے امی نو کہنے لگے امی جی کمرہ صاف کرو. زردے بھی آئے نے پلا بھی آئے نے بریانیاں بھی آئے تو سونے چاندی دے اونٹ بھی لگے آئے نے. نوجوانوں نالے ماں کمرے دی صفائی کر دی ہے نالے رون دی نالے کدیے بے پتران ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آیا سونے چاندی بھی کما کے لے آیا پھر زردے تے پلا بھی لگے آیا. ماں دے گلے بوا پھا کے رو گئی کہ کہنے لگے اماں تیرا قرآن پڑھا تو منع کر دی رہی ہے. وہ قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ نے نہ دیکھا ہے پورا قرآن پڑھا رب کی
ملت دے نوجوانوں قرآن آپ بس میں تھک گیا قرآن آپ بڑا بڑا خزانہ ہے اپنی اولاداں دے سینے چ قرآن دی دولت رکھو خزانہ رکھو یہ خزانہ کدے چوری نہیں ہو سکتا یہ چاندے ہو قبرہ تے قرآن پڑھیا جاوے اپنی اولاداں نو قرآن پڑھاؤ تے صاحب قرآن دا عشق پیدا کرو اللہ میری توڑی حاضری قبول فرمائے بھائی شکیل سرنگی دا واقعہ کہہ رہے ہیں اگلے سال سناوا